امام حسین نے فرمایا بیٹے علی الدنیا بعدک الافا پتر جدو تو ہن شہید ہون لگے تو میرے تو جدا ہون لگے ہن مینوں بھی دنیا تے رہن دا کوئی حق حاصل نہیں نانے نو ویکھنا ہوندا سی اسی تینوں ویکھ لیندے ہوندے سا پتر ہن کینوں ویکھاں گے ہن نانے دی یاد کیدے ذریعے تازہ کران گے پتر ہن مینوں دنیا تو رخصت ہو جانا چاہیے مگر میرے بیٹے جتنی دیر اللہ نے میرے جسم وچ سانس باقی رکھے نے اذا تلقت فانت منطق واذا سکت فانت بی مزمار فی ولادی میرے بیٹے جتنی دیر میرے جسم کے اندر سانس موجود ہے اگر میں منہ دے وچوں گفتگو کی تھی میں اپنی بولی نہیں بولاں گا پتر اکبر میں تیری بولیاں بولدا رہواں گا اگر میں خاموشی اختیار کی تھی پتر خاموشی دے اندر بھی میں تیری سوچاں سوچدا رہواں گا کدی میں تیرے چہرے دے تذکرے کراں گا کدی میں تیرے اخلاق دیاں گلاں کراں گا کدی تیری میں شبیہ دا ذکر کراں گا کدی تیری شہادت دا ذکر کراں گا عرض کیتی بابا جان برچی بڑی گہری وجی ہے نیزہ بڑا گہرا وجہ ہے بڑی تکلیف دیندہ بولن نہیں ہوندہ میرے آقا حسین نے فرمایا پتر کتھے عرض کیتی آقا قمیض پراں کرو کپڑے دے تھلے برچی ہے میرے سینے دے وچ وجی ہے اس برچی نو باہر کھچو تاکہ میں توڑے نال گفتگو کر سکاں آؤ پڑھ کے ویکھو امام حسین نے برچی نو ہے جے کر کے پیشاں کھچن دے واسطے زور لگایا مگر برچی نہیں نکلی امام حسین نے 3 واری برچی نو ہلاوا دی تاکہ نرم ہو کے جگہ بنا کے چھیتی باہر نکل سکے میرے آقا حسین نے 3 واری برچی نو حرکت دیتی ہن میرا وجدان آندا جدو حسین نے پہلی واری برچی نو حرکت دیتی آوے گی حسین نے جدو پہلی واری برچی نو ہلاوا دیتا آوے گا کربلا دی زمین ہل گئی آوے گی جدو دوسری واری آپ نے حرکت دیتی آوے گی آسمان ہل گئے آن گئے جدو آپ نے تیسری واری حرکت دیتی آوے گی اللہ دا عرش بھی ہل گیا آوے گا جدو حسین زور لاغے پیشاں کھچ دینے پہ تربت زہرا دے اندر حرکت آگئی علی المرتضیٰ دا روزہ ہلن لگ بیا محمد مصطفیٰ دا گنبد مبارک ہلن لگ بیا اللہ دا عرش کم گیا جدو باپ اپنے جوان دے پتر دے سینے وچ برچی کٹ دایا ہوئے گا حسین نالے برچی نو بار کھچ دینے نالے تکبیر تلاوت کر دینے بسم اللہ اللہ اکبر اللہ اکبر ادھر برچی کھچ دینے نالے تکبیر پڑھ دینے برچی نو کربلا دی مٹی وچ گاڑ کے آن دینے پتر کوئی گل گئی تے کری پتر عرض کردہ بابا کوئی گل نہیں بابا پیاس بڑی لگی سی کنے دن آگئے نے پانی نہیں ملیا نانا جان میرے سامنے تشریف فرمان نانا دے ہاتھ وچ ایک پیالہ ہے نانا نے جام ہاتھ وچ پکڑی ہے میں نانا نے پوچھیا نانا پیالے وچ کی ہے آپ نے فرمایا بیٹے اکبر اینا ظالموں نے پانی بند کیتا ہے لیکن میں تیرے واسطے پانی لے کے کھلوتا ہوں بیٹے میں تیرا انتظار پیا کرنا ہے نانا ان دنیا تے رہنو جی نہیں پیا کردہ ان دل کردہ میں نانے دے کول جلدی جلدی پہنچ جاواں میرے آقا حسین اٹھ کھلوتے ہیں آقا حسین مسکران لگ پہ مدینے والے منہ کر کے عرض کرتے نے نانا جی
بس میں انجی ویکھنا چاہتا سا کیا نانا نو میریاں قربانیاں قبول ہیں کہ کوئی نہ نانا تسی پیالہ لے کے کھلاتیا ایدہ مطلب ہے میریاں ساریاں قربانیاں قبول آ گئیاں نانا ویکھو میں رویا نہیں میں ڈگمگایا نہیں میں ذرا بھی گھبرایا نہیں میں تواڈے دین دی خاطر اپنے چڑھدی جوانی دا پتر بھی دے چھڑیا جے نانا میں اپنے بھتیجے بھی دے چھڑے نانا میریاں قربانیاں قبول کر بابا فرید الدین کا شکر فرما دین نانے محمد دی آواز آئی بیٹے حسین میں تیرے تے کل بھی راضی ہاں میں تیرے تے آج بھی راضی ہاں گلاں نال تے ہر کوئی لائی پھردا لاکے توڑ نبھانیاں اوکھیاں نے اصغر ہتھاں دے وچ کوہا دینا نالے باہیں کٹانیاں اوکھیاں نے یارو چاتریاں نیزے دی نوکی اتے بوئے یار دے پانیاں اوکھیاں نے دائم اکبر جوان دلاش اتے ہنجو نا وگانیاں اوکھیاں نے امام حسین نے پھر منہ کیتا جدو اکبر شہید ہو گئے آپ نے منہ کیتا ابن سعد آپ نے فرمایا ظالم اپنے باپ والویخ سعد بن ابی وقاص اسلام دے اندر سب تو پہلا تیر اسلام والوں سعد بن ابی وقاص نے چلایا تو او بغیرت نکلے ہیں کہ تو تیرا بابا سعد بن ابی وقاص ساری زندگی مصطفیٰ دا دفاع کر دے ہیں تیر لے کے آلے دوالے رہا اج تو او دی آل دی تیر برسانے شروع کر دیتے ظالم او وقت دور نہیں مالا کا یا عمر عمر تینو کی بن گیا ایڈے عظیم باپ دا پتر تو یاد رکھ تو بڑا بڑا ظلم کیتا قطع اللہ رحمک ولا بارک اللہ لکا فی امرک تو کی خیال کرنا ہے کہ تو بڑا بڑا مارکا مار لے نہیں اللہ تعالیٰ تیری نسل بھی انجی ختم کرے گا جی میں تو حسین تے پترانو شہید کیتا ہے تیرے نال انج ہوئے گا ولا بارک اللہ فی امرک تو جڑا بھی کام کرے گا اللہ تیرے کسے کام وچ برکت نہ پاوے گا وصلت اللہ علیکہ اور تیرے اتے رب مسلط کرے گا کہ میں یذبحو کا تینو ذبح کرن واسطے اللہ ایک بندے نو تیرے اتے مسلط کرے گا کتھے ذبح کرے گا بعدی اے میری شہادت تو بعد ہی تو ذبح ہوئے گا مگر یاد رکھ علا فراشکا کما قطعت رحمی جی میں تو میری رحم میرے پترہ میرے بھتیجیاں میرے بھانجیاں نال ظلم کیتا ہے نا تو اپنے بستر اتے لیٹیاں ہوئے گا اللہ تیرے اتے بندہ مسلط کرے گا جیڑا تینو بے دردی دے نال ذبح کرے گا اور پھر تو اونا دے نال ظلم کمایا لم تحفظ قرابتی من رسول اللہ تیرا حق بندہ سی رسول اللہ دی قرابت دی حفاظت کردہ مگر تو انہاں دی مخالفت کی تھی انہاں نے قتل کیتا یاد رکھ دنیا دے کتے تینو ہن سکون نصیب نہیں ہوئے گا تینو سکون نصیب نہیں ہوئے گا امام حسین نے اللہ کے عرض کی تھی اللہ 30 سال کی ہے یہ دولت حسین کی
اکبر نے پیش کیتا 30 سال کی یہ دولت حسین کی، اب ہے تیرے سپرد امانت حسین کی۔ اگلے جمعے انشاءاللہ امام